ماہی مدینے والا دکھیاں دا آسرائے دکھیاں دا آسرا میرا مدینے دا لجپال ماہی مدینے والا دکھیاں دا آسرائے کیونکہ محبوب کبریا ہے ماہی مدینے والا محبوب کبریا ہے ماہی مدینے والا اور لکھاں حسین آئے پر لکھاں سونے آئے پر جڈا سونا میرا نبی اوڈا سونا کوئی ہے ہی کوئی نہیں شاعر نے وہی لکھا لکھاں حسین آئے پر کدے نہیں ویندے راشد بھائی جنہاں نے ویکھیا ہے ماہی مدینے والا جنہاں نے ویکھیا ہے ماہی مدینے والا دکھیاں دا آسرا ہے ماہی مدینے والا تے غیراں دے در تے خاکی غیراں دے در تے خاکی کا دے نہیں میں جاواں غیراں دے در تے خاکی کا دے نہیں میں جاواں کیوں منو بے بہا دیندا ہے ماہی مدینے والا منو بے بہا دیندا ہے ماہی مدینے والا رل کے پڑھ لو دکھیاں دا آسرا ہے ماہی پتہ لگے کہ نبی دا ملاد پہ ہو رہا ہے ملک برادران نے ملک شفیق صاحب نے میرے راشد بھائی نے حاج صاحب نے ملاد سجایا تے رل کے ہن اے میرے نال مصرع پڑھو باہر بھی آواز جاوے کہ پتہ لگے ساڈی مسجد وچ غوثیہ دی ملاد ہوندا پیا سبحان اللہ دکھیاں دا آسرا مدینے والا اللہ رب العزت حمد و ثنا تاجدار کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام ہدیہ محبت پیش کرن تو بعد میرے معزز محترم محتشم دوستان گرامی بزرگوں ساتھیوں نوجوانوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی ایک خوبصورت بزم میرے برادران ملک برادران بالخصوص حاجی ملک رفیق صاحب مینو زیارت بھی کرا دے جاؤ رفیق صاحب کہڑے وے میں زیارت بھی کر لواں چلو چہرے نال اچھا اور ملک سلیم صاحب جڑے ہے وہ حاضری لوا دے جان ملک سلیم صاحب بھی بیٹھے نے کہ چلے گئے وہ بھی لنگر تے نے چلو آپ آنے لنگر تے نہیں لنگر بھی تک بھی خیال کرنا ہے نا کسی نے تے ملک سردار صاحب اچھا ملک سردار صاحب پتر
میلہ نہیں ہے جہدے وچ بندہ آ کے تے مذاق کرے جڑے نبی پاک دے میلاد چ آ کے مذاق کرتے نا یقین کرو انہاں دی نسلاں تباہ ہو جاندیاں بچے تے مذاق کئی بچے شغل میں لگ کے میرا پتر انہاں دی نسلاں تباہ ہو جاندیاں جڑا اللہ دے بندے دی مذاق کردا تے انہاں دی اس لیے اس چیز کا خیال رکھا کرو اللہ دے گھر چ آ کے انہاں نہیں یہ کام نہیں کریدا بچہ اگر کوئی کرے تو انہوں پیار نال سمجھا دیتا کرو پتر نا میلہ نہیں محمد دے میلاد چ بیٹھے اور حاجی عاشق صاحب ماشاءاللہ اللہ سلامت رکھے اور حاجی ملک راشد صاحب اللہ تعالیٰ سلامت رکھے حاجی ملک ذوالفقار صدیقی صاحب بلکہ صدیقی صاحب بھی سانو نہیں بھولتے تھانوں پتہ ہے صدیقی صاحب دے راشد بات تو سانو کئی یاد نے جی بیان یاد ہے ہاں راشد صاحب سے صدیقی صاحب اللہ سلامت رکھے اور ملک حاجی مجید صاحب تشریف فرمان مجید صاحب عاشق صاحب سے مجید صاحب اور اس مسجد امام حاضر حضور قبلہ قاری علامہ قاری مشتاق صاحب زیدہ مجدہ جنہاں دی تسی زیارت بھی کر رہے ہو اور میں نا ایک گل بڑی حیران ہونا اپنے ملک پاکستان دے وچ بندے آدھے جی سانو پیر او لبے جڑا چنگا چنگا تکڑا ہوئے شریعت دا پابند ہوئے دین دی گل بھی کرے تے ساریاں شرطاں بھی پوریاں ہوں نمازاں بھی پڑھدا ہوئے بندے لبدے نے پیر جا لبدا نہیں کیوں جی کر بندے لبدے نے پر جا پیر گھٹ وت لبدا ہے لبدا نہیں ایویں کیتا نہیں لبدا نہیں تا 100 چوں 95 ہی آندے نے پتر جدوں تو پڑھنا ہے اسی اودوں کدھر ہور نیتی ہوندی ہے اے جی زیادہ لبدے لیکن جڑے اصل نے اسی انہاں دی منکر نہیں انہاں دے تے جتیاں چکنا جڑے اصل پیر تے اے ساریاں شرطاں نماز دیاں روزے دیاں عبادات دیاں ساریاں شرطاں امام مسجد دے وچ پائیاں جاندیاں لیکن اسی اسے امام نو نہیں مانتے پیر لبنا نمازی پیر لبنا حاجی پیر لبنا روزے رکھن والا لیکن ساریاں شرطاں مسجد دے وارث تے اونوں ویکھ کے گلی گلی دی واری بدل جاندے نے بد کاری صاحب کو کام ہی نہیں لہذا مصلی دے امام دی بھی عزت کر کوئی ہور راضی ہوئے نہ ہوئے مدینے دا تاجدار ہو جائے گا اس لیے امام مسجد قاری صاحب میرے کیونکہ ساڑھے ہم منصب نے ایسی گل کرنی ہے دوسری سبحان اللہ بولو میں پہلا مسئلہ پیش فرماؤں اے شاہ گجرہ والے تو پچھلا شہر کاموں کی اتھے ایک عاشق رسول رہندہ سی جن دا نام سی محمد یونس کیونکہ دین دے وچ نبی پاک دا ذکر ہوئے نبی پاک دی بات ہوئے تو سارا دین ہی سونا ہے جے نبی پاک دا ذکر کوئی نہیں وہ دین کسے کام دا وہ دین وہ طریقہ وہ مسلک وہ چلن دا راہ کسے کام دا نہیں تمہید میں ایک لفظ چ بن دیتی ہے لہذا اس لیے اس تمہید دے اتے میں ساری گفتگو کرنی ہے کہ سونیا جے نبی دا ذکر بجے گا دل وچ تے نبی دی حب بھی پیدا ہو جاوے گی جدو حب پیدا ہو جاوے گی تیرا دل کرے گا کدی میں جا کے مسجد رب نو سجدہ بھی کر لواں کیونکہ محمد عربی دا دین ہے نا اے عاشق رسول محمد یونس کاموں کی دا رہن والا نبی پاک دا میلاد منادا حاجی صاحب وہ ہر سال ایک دن 27ویں رات اپنے ربیع الاول دی 27ویں رات بیلی بازار چ جاندا پیا بازار دے وچ ہنیر آیا ہنیر نال ایک عارضی گیٹ لگیا ہویا سی کاموں کی شہر چ او ہنیر نال اڈیا تے اڈ کے اس بیلی دی اس ہڈی تے جا بجیا تے قبلہ قاری صاحب محمد یونس عاشق رسول سن 1999 دی گل ہے اوتھے تھائیں بہ گیا بیلیاں سجنا نو پتہ لگیا چکیا تے چک کے لے کے انہوں ہاسپٹل گئے ہاسپٹل والے ڈاکٹر نے ایگزامائن کیتا معائنہ کیتا ڈاکٹر کہن لگے کہ بیلیو اے بیلی دا آپریشن کرانگے تھوڑا جا سیدھا پدرا ہو جائے گا پر دوڑ کدی نہیں سکتا کوئی سیدھا پر آسرا اللہ دی مہربانی نال کرانگے لیکن یہ کام نہیں کر سکتا حضور دے غلاموں سارے پریشان ہوئے تے سوچی ٹڈوں ٹڈوں سوچن بھی وجیا بھی نبی پاک دے میلاد دا گیٹ ہے جڑے
انہیں تو تھائی مار دینے بڑا کچھ کردا سا لے لے ہی نظارہ تے گیٹ ہی ملاد دا وجہ ہے بیلی پریشان ہویا ڈاکٹرہ نے اپریشن دا ٹائم دیتا باہر سارے رشتہ دار کھڑے نے بیلی کھڑے نے ڈاکٹر تیاری پہ کر دینے اس بیلی نو اپریشن علی منجی تے پا کے سٹریچر تے پا کے اپریشن تھیٹر چ لے گئے ہن اینو کوئی سمجھ نہ آئی پر ایک ہی گل ہے وجیا نبی دے میلاد دا گیٹ ہے وجیا عید میلاد النبی والا گیٹ ہے تے سونیا انہیں مدینے والا منہ کیتا تے کملی والے تے درود پڑھنا شروع کرتا تے رو کے جڑے ویلے آپریشن تھیٹر دے اندر رو کر دے کملی والے میں تیرا غلام ماں زاگ دے نینا والے اج میرے تے مہربانی کر دے سونے مینوں سارا زمانہ میں نے مرے گا لوکی کہے گا نبی دا میلاد منادا رہیا ہے دس نبی دے میلاد چ ملیا کی ہے اے تے پھٹڑ ہو کے بہ گیا ہے کملی والے اج ڈاکٹراں کول آپریشن نہیں کرانا گئے اج سونے بادشاہ صاحب جڑے ویلے آپریشن تھیٹر سے بیٹھ کے صدیقی صاحب اپنے نبی نو سٹ مارے آ گئے تے رو کے کیتی سونے میرا صدق بھی صدیق اکبر ورگا نہیں میری شجاعت بھی مولا علی ولی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں میری چاچی ورگی چور بھی نہیں ہے پر سونے اپنے بچیاں دا سر صدقہ آج آ جا کلی نو پاگ لا آپریشن تھیٹر سے بیٹھ نبی کریم نے بادشاہ ماریا نے کہ اپنے سارے دکھ اپنے ساریاں پیڑا اپنے ساریاں درداں نبی دے سامنے رکھیاں نے کہ لوگ کر دے سناواں کی میں درداں دی کہانی رسول اللہ پوریاں پنڈ چ بہ کے نبی کریم دا ذکر سننے والے اج بھی اپنے نبی نو پیڑاں تے درداں سنائیے او سونا کدی واضی علم و دین دی طرح بلا لیندا گے کدی سونا اپنے غلاماں دے بیڑیاں وچ پھیرا پا بھی جاندا رسول کے غلام ہے کدی سونا غازی علم و دین طرح بلا لیندا ہے تے کدی سونا آپ ہی پھیرا پا جاندا ہے جی میں بصیری دی کلی نو بھاگ لایا سی او رو کر کیتی سونے بادشاہ صاحب مزہ آیا تے سبحان اللہ بن رہی ہے اجے نہ میاں صاحب پڑھیا تے نہ اجے میں سخی صاحب پڑھیا تے رو کردا سونے اج تو نہ آیا تے میں نے مار مار شریکہ مار دے نہیں تے رو کردے سناواں کی درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا بڑی حضور محبت آپ دی تے رو کردے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سعید بھائی رو کے عد کردہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے
واسطے کچھ میں ربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ میں ربانی یا رسول اللہ خدا دے واسطے یا رسول یا رسول اللہ یا رسول اللہ خدا دے واسطے کچھ میں ربانی یا رسول اللہ آپریشن تھیٹر سے بیٹھے اپنے نبی نو ساتھ مارے آ گئے ایک خاموں کی دے شہر سے بیٹھ جب نبی کریم نو ساتھ مارے آ حضور دے غلاموں جڑے تھوڑی دیر بعد راشد بھائی ڈاکٹر اندر آپریشن کرن واسطے ڈاکٹر اندر داخل آئے بادشاہ صاحب نبی کریم دے غلاموں ڈاکٹر دیاں اکھاں پھٹیاں رہ گئیاں تے ڈاکٹر ویکھ کے حیران رہ گیا او جڑا اٹھ کے بیٹھ نہیں سی سکدا آپریشن تھیٹر وچ تریا پھردا اے نالے محمد تے درود پیا پڑھدا حضور جانے عالم دے غلاموں ڈاکٹر کہنے لگے یار تیرا تا جے آپریشن ہونا ہے تو وہ کہنے لگا ڈاکٹر صاحب ملک صاحب ڈاکٹر نو کہنے لگا ڈاکٹر تو نکا ڈاکٹر ہے مدینے دا تاجدار آ کے ہاتھ پھیر کے بھی ٹر گیا سنگ لائیے نا مائی نال تے ہوئے طلب سچی پکار ہوئے سچی ایویں نہیں ڈاکٹر صاحب کو دوائی لئی رام آ گیا تے آ گیا نہیں تے بدلنا آ گیا ایویں نہیں یقین بن کے جے سجن نو آواز مارے تے مدینے دا تاجدار آ بھی جاندا ہے آ میں تینوں ایسے تے میٹھی جی گل سناواں جو سبحان اللہ بولے تا میرے عشق و محبت امام اعلی حضرت آپ نے اپنے ملفوظات سے لکھیا کہ وقت دا بادشاہ مغل بادشاہ وقت دا بادشاہ ایک دن جڑے ویلے خواجہ اجمیر دی بارگاہ چ گیا نا قاری صاحب اے نا سانو ایتھے ہی چاسا نہیں ہے تھوڑا جا برداشت ہو گیا ہاں ٹھیک ہو گیا اچھی سبحان اللہ حضور جانے عالم دے غلاموں بادشاہ شہنشاہ چشت اہل بہشت حضور بابا صاحب دے پیر قطب الدین بختیار کاکی تھی انہاں دے دادا پیر اگر خواجہ غریب نواز ہند والی سرکار انہاں دے مزار تے وقت دا بادشاہ مغل گیا نا تے بادشاہ مزار اندر جان لگیا نا تے باہر ابو توجہ ہے بیلیو پتر بہ جائے بہ جا نہ جا تیرے والے 7 بندے ویندے پنے بہ جا میں جا مسئلہ نہیں سنادا جن دے وچ توجہ ہو اٹھنا نہیں میرا پتر تھلے تھلے جو مرضی کیتی رکھ او بادشاہ جدو اندر جان لگیا نا مزار تے ایک فقیر کھڑا سی تو فقیر کہندا پاسی یا خواجہ مینوں اکھاں دے دے یا خواجہ مینوں اکھاں دے دے تے بادشاہ نوں اودے تے ترس بڑا آیا تے بادشاہ پوچھدا ہے بیلیا کدوں دا منگدا پیا تے فقیر کہن لگا حضور 10 سال ہو گئے منگن دے بادشاہ نے کہا خواجہ دے دار تے 10 سال منگنا پیا کہندا حضور 10 سال ہو گئے نے آپ نے فرمایا او بادشاہ نے میں اندر سلام کرن جاندا پیا واپس آن تو پہلو تیری اکھاں نہ روشن ہوئیاں تے میں تیرا سر ہی قلم کر دیاں گا کان اند والے دے غلام جڑے ویلے بادشاہ انی گل کر کے اندر چلا گیا ہے تے خواجہ
अजमेर दी बारगाह च सलामी पेश की थी। बादशाह जड़े वेले थोड़ी देर बाद वापस आ गया, बल्कि कुरिया च बह के नबी करीम दा जिक्र सुनने वाले हो। बादशाह जड़े वेले वापस मुड़िया, उस मकाम ते उस फकीर वाल छाती मारी है। हुण फकीर वाल वेख्या, हुण अखां दा नूर आ गए ते कहने लग्या बादशाह मैनू वक्त दा बादशाह प्याला गला गए। बादशाह कहने लग्या बेलिया किवें अखां लब गईयां ने। कहने लग्या बादशाह जी जदों तुसी मैनू धमकी लाई है, जदों तुसी आख्या कि मैं सिर वट देवांगा, तेरा सिर कलम कर देवांगा, अगे एवें एवें मंगदा सा, मिल जांदियां फिर भी खैर, ना मिलदियां फिर भी खैर, लेकिन सोनिया जदों मेरी जान नो बन गई, मैं लोग अर्ज की ख्वाजा जी जे अज अखां ना मिलिया, अखां ते जान गया, सिर भी जावे। ते मैनू अखां दा नूर मिल गया। कहन लगे उस हू दी आवाज नाल, अंदर दी आवाज नाल अखां मिलियां ते मैनू अखां मिल गईयां ने। गल है कि सत मारन दा अंदाज होवे, चाहत होवे ते अज भी मदीने दा ताजदार करम फरमा देंदा है। जे तुसी सुभान अल्लाह बोलो ते सखी सुल्तान बाब दा मिसरा करीब आ गया। संग लाया होवे ना सोनिया नाल, की नाम है मेरे जवेद भाई, जवेद भाई जे संग लाया होवे ना सोनिया नाल ते फिर बंदा एवें तर जांदा है। जे संग जूठा नाल लाया होवे तो फिर बंदे ने नाकाम ही होना। ते मदीने दे ताजदार नाल संग ला, जिथे संग लावे ते बेड़े पार हो जाते ने। या अल्लाह जरा उच्ची सुभान अल्लाह बोले राती सोमे मदीना ही नजर आ जावे। या अल्लाह जरा इस तो उच्ची सुभान अल्लाह बोले अपनी मां नाल उम्र ही कर आवे। या अल्लाह जरा इस तो उच्ची सुभान अल्लाह बोले राती सोमे मदीने दा ताजदार ही आ जावे। हुण काम इत्थे ही रखिया जी। आसी साहब दा तुहानू जुमला बड़ा पसंद है, मैं तां ये कह दिता है उच्ची सुभान अल्लाह। ते आशिकां दे इमाम फरमाते नाल को संगी ओ यारा संग ना करिए ओ कुल नो ला जना लाए भूत में कभी ओ यारा तरबूज निछी दे ओ भावे तोड़ मके ले जाए भूतावा दे ओ पुत हंस निछी दे ओ भावे मोती चो चुराए भूताड़े खो न मिठे होंदे हजरत बाग ओ भावे सैमना खंड पाए हूँ। बादशाह साहब निजी दा फर्क है तो दसो काड़े खो मिठे होंदे हजरत बाग ओ भावे सैमना खंड पाए भावे सैमना खंड पाइए हूँ। आओ मैं छेती छेती थोड़ा जा नबी पाक दा मिलाद पढ़ना। जे मैं 30 मिनटा च 1.5 घंटे दी चस करा देवा फिर ते राजी जे भी दिल ही करना ते मैं पौने घंटे च ठार देवा फिर मैनू रुखसत तो मिलनी चाहिए ना। उच्ची सुभान अल्लाह सुनाओ फिर साउंड दी चास आ रही कि नहीं आ रही। हाँ ये बेली आपां नू समझदा है करदा ते खराब है लेट आंदा है लेकिन ये भी चस भी करांदा ये साडी रमज नू समझा होया असीं इहनू समझा होया। आओ जाने आलम दे गुलाम अल्लाह दा कुरान फरमांदा कद जाअकुम मिनल्लाहि नूरुन व किताबुम मुबीन। अल्लाह फरमांदा नूर आ गया। ओ नूर जदों मदीने दे ताजदार दा अपनी अम्मा दे पेट दे विच आया ना, ओ जुम्मतुल मुबारक दी मुबारक रात सी
تے کنڈیاں والا مہینہ سی جس مہینے چ آپاں کنڈے نہیں کردے امام جعفر صادق دے او مہینہ سی رجب المرجب دا اور جمعۃ المبارک دی رات سی جدو نبی پاک دا نور اما جان دے پیٹے اطہر دے اندر قرار پکڑیا جنوں پنجابی چاہندے نے بج جانا ہن جدو نبی دا نور اما دے پیٹ وچ بج گیا تے فرشتے آسماناں چ ایک دوجے نوں مبارک دیندے نے کہندے نے فرشتیو ہن او آن والا جندا پورا جگ ہی دیوانہ ہوئے گا تے جانور ایک دوجے نو مبارکہ مشرق تے مغرب تے جانور اچھا توجہ کری بیلیا کتاباں چ لفظ وکھانا میری ذمہ داری ہے کدی جانور نہیں نا کتاباں وچ لکھیا ہے مشرق دے جانور مبارکاں دیندے نے مغرب دے جانوراں مغرب دے مشرق دے جانور شمال جنوب دے جانور مبارک دیندے نے جانورو ہن کوئی کلیہ قاعدہ قائم کرن والا مدینے دا تاجدار آن والا ہے اور تیسری گل بدایا و نہایا دے حوالہ نال حسان بن ثابت کہندے نے میں 7 سالہ دا اجے بچہ ساں میں مدینے کے مکے دی گلی دے وچ ایک یہودی نو رولا پاندا ویکھیا او کہندا یہودیو باہر نکلو یہودی کٹھے ہوئے کہندے اپنی چدراہٹ ختم ہو گئی جے انہاں آکھیا خیر ہے انہاں آکھیا اج او ستارہ چمکیا جنہیں محمد دے آن دی خبر دینی ہے اپنے تے اپنے غیر بھی مانتے پہنے تے پھر جو تسی سبحان اللہ بولو تے میں 7 شیر تے ایتھے ساڈے بابے فرماندے اے کھانا آیا جدے آیا بہارام سرا پیا کانا آیا کانا آیا کانا آیا کانا آیا کانا آیا جدے آیا بہارام سرا پیا کھلے نے پھول لچے کلیاں بہارام سرا پیا کھلے نے پھول لچے کلیاں بہارام سرا پیا نبی کریم دی پاک اما جان فرمدیاں نے جدو مدینے دا تاجدار میری گودی وچ آیا ہے میں جیویں راواں دے وچوں لنگنی اوتھے دے آسے پاسے درخت والے مینوں سلامیاں دیندے نے میں جڑے بھی راہ چوں لنگنی جے میرے پیر دے تھلے پتھر آندا ہے او پتھر نہیں رہندا او موم بن جاندا ہے تے میں اس پتھر کولوں پوچھیا پتھرا دس وش وش کیوں جانا ہے دس تو پتھر تیری اصل وچ سختی ہے تو تے پتھر تو نرم کیوں ہو جانا ہے تے پتھر کہن لگا بیلیا میں پتھر ضرور لیکن میں نبی دی اما دا حیات ادب کرنا میں نبی دی اما دا حیات ادب کرنا وا پتھر اپنا پتھر وچ نہیں رہندا اپنی عقل چھڈ دیندا ہے تے محمد نو مان جاندا ہے تے پھر سنیا اپنے عقیدے تے مان کریا ہے سانو تے اس پتھر نے دسیا ہے محمد اجے آئے نہیں ادب پہلو پہ ہوندے نے تے سنیا نو مینا نہ ماریا کرو سنی دا محمد آن تے ادب کر دے حق فرید یا فرید سنیو مبارکہ ہون تانوں او ساڈے نال پتھر چنگا اس بندے نالوں پتھر چنگا جڑا نبی ہجے آیا نہیں گل نوں
समझा करें परे पंचायत वाले लोग भी बैठे हो, समझदार लोग बैठे हो। गल्लां ने दो, टप्पे ने दो, बातां ने दो, लेवल ने दो, स्टैप ने दो। पहला स्टैप है नबी दा नूर मां दे पेट च आया। दूसरा स्टैप है वे कि नबी दी आमद हुई। दो स्टैप बन गए। फरिश्ते ते अजे पिछले स्टैप ते गाले ते मुबारकां पे देंदे ने ते पत्थर हया पे करदे ने। ओ बेलियो असी तो उस ते मुबारकता नहीं देंदे, असी तो नबी पैदा होने ते पे देने आ। सियाने आदे ने साडे तो फरिश्ते टप्पा आगा ने, साडे तो एक मकाम एक स्टैप साडे तो भी काम है। पता लगे असी वो काम करने आ जेडे नूरियां दा काम है ते अदब करने आ। जे तुसी सुभान अल्लाह बोलो तो सखी सुल्तान बाऊ दा मिसरा ना सुनावा। जेड़ा नबी पाक दा मिलाद बनांदा वो पत्थर तो सीख लवे कि पत्थर नबी दे आउण दा हया करदा, सुन्नी भी हया करदा। ते सखी सुल्तान बाऊ फरमाते इल्म दे पढ़िया जोहरे नहीं बनदे तो जेड़े हो बनसा ते कमीने पिछलू सोना ओ यारा कभी नहीं से बनदा वो भावे चढ़िए लख नगीने शुमा खोला ओ कभी दाद नहीं लभदी ओ भावे होवन लख खजाने रूपा जो यदबे निजात ना बावे बाजो यदबे निजात ना बावे ओ भावे मरिए बचे मदीने हो बाजो अदब निजात ना बाहो भावे मरिए विच मदीने हो। नबी पाक दी वालदा फरमांदियां जदों सोना मेरे पेट च आया ना ते मैनू मुबारकां आंदियां ने मुख्तलिफ नबियां दियां ते मैं साहिब खुसूसल अंबिया दे हवाले नाल पढ़िया। लो जी 5 मिनट और तकरीर रह गई जी। अल्लाह तानू खुश रखे, उच्ची सुभान अल्लाह। 40 मिनट हो गए ने ते गल ते ना भी मजा आवे ते पता नहीं लगदा टाइम दा ते कई बेली 5 मिनट बोलन ते आंदे ने बस कर यार मेहरबानी तेरी आ जान छड्ड भी दे। ये हुजूर दे इश्क दा फैज़ है, सारा करम नवाजी है। तुसी सुभान अल्लाह बोलो। मैं छेती छेती नबी दी विलादत पढ़ा। मेरे को सिर्फ 2 मिसरे ने, एक सखी साहब दा ते एक मोहम्मद अली ज़हूरी कसूरी दा। मैं वो पढ़ के ते मैं वाइंड अप करन लग्या। या अल्लाह जरा तिल ला के सुभान अल्लाह बोलो, उनदा वक्त भी ओदा तिल्लां वाला कर दे। अल्लाह तानू खुश रखे। आओ जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो। आप फरमाते ने पहला महीना अल्लाह दा नबी आदम, दूसरा महीना अल्लाह दा नबी शीस, तीजा महीना अल्लाह दा नबी हूद, चौथा महीना इदरीस, 5वां महीना नूह, छठा महीना 40,000 नबियां दा दादा इब्राहिम मुबारकां देण आ गए। नियामना तेनू मुबारकां होन। लै फिर सुल्तानी दा टच सुन। नियामना तेनू मुबारकां होन, तेरी गोदी दे विच नबियां दा इमाम आने वाला है। हजूर जाने आलम दे गुलामो, नबी पाक दी विलादत दी खबरां पहलो नबी आके सलामियां पे देंदे ने। ओ मछली यूनस अलैहिस्सलाम नु जिन्हें अपने पेट विच चुकिया ते समंदर विच तैरदी फिरदी है। शाम नु सारियां मच्छियां समंदर दियां उहदे आसे पासे आके उन्होंने सलामियां देंदी। वो वड्डी मच्छी पुछदी नहीं खैर है क्यों आदियां जे? कहन लगियां मच्छी तू अगे भी सैं, तेनू अगे सलामियां ताली कर दियां सा, तू मच्छी आम सैं, हुण तेरे पेट विच अल्लाह दा नबी है, असीं तां उहनू सलामियां देण आनियां। जिस पेट दे विच अल्लाह दा नबी होवे मच्छियां उहनू सलामियां देंदे, ते जिस पेट विच अल्लाह दा आखिरी महबूब होवे उहनू अंबिया आके सलामियां देंदे ने। हजूर जाने आलम दे गुलामो, मैं छेती छेती विलादत पढ़ा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी। आप फरमांदियां ने जिस रात सोना आने वाला सी, सोना जिस रात पैदा होना सी ना, आप फरमांदियां रात जा रही
تے دن چڑھن لگیا جے سوجرا ہون لگیا اس تو تھوڑا جا پہلو دا وقت تہجد دا آخری ٹائم سی آپ فرماندے نے میں کمرے وچ کلی میرے آسے پاسے کوئی ہے بھی کوئی نہیں دائی بھی کوئی نہیں تے آپ فرماندے میں تھوڑی جی ڈری کہ آسے پاسے تیاں بہنا گھر دیاں ہوندیاں نے دائیاں ہوندیاں نے تے میں کلیاں تے میں سردار مکہ دی نو ہاں تے میرے کول کوئی نہیں ہے گا تے آپ کہندیاں میں تھوڑی جی ڈری اچانک میرے کمرے دی دیوار پھٹی چار اچھے لمے قد دیاں آفتاب تو بھی سونیاں بیبیاں آ گئیاں جامع المعجزات چ لکھیا ہے ایک بی بی آ کے اگے بہ گئی ایک آ کے سجے بہ گئی ایک آ کے کھبے بہ گئی تے ایک پیچھے بہ گئی اما آمنا آندیاں میں اور ڈر گئی آیاں بھی کندھ پاڑتے نے تے آ تے گھیر وی لے آنے کانند والے جو غلام نبی کریم دی والدہ اما جان فرماندے جڑے ویلے نبی کریم دی ولادت دا ویلا قریب آیا آپ فرماندیاں نے اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی اچانک چار اونچے لمے قد دیاں بیبیاں آ گئیاں ایک بی بی سامنے آ کے بیٹھ گئی ایک آ کے سجے بیٹھ گئی ایک آ کے کھبے بیٹھ گئی تے ایک پیچھے بیٹھ گئی سیدہ آمنہ فرماندیاں بیبیاں کتھوں آیا جے کیویں آیا جے سب تو وڈی بی بی انہاں چ بول کے کہن لگی دی آمنہ تیے ڈرنا اسی جنت وچوں آیا وا سب تو وڈی بی بی بول کے کہن لگی تیے ڈرنا میں اللہ دے نبی آدم دی بی بی حوا دوسری بول کے کہن لگی میں اللہ دے نبی ابراہیم دی بی بی سارا وا تیجی بی بی بول کے کہن لگی میں جنہیں فرعون دے سامنے اللہ دا کلمہ پڑھے آگے بی بی آسیہ وا چوتھی بی بی کہن لگی نیا بنا تیے ڈرینا میں اللہ دے نبی عیسیٰ دی اماں مریم سیدہ آمنہ فرما دیا نے کتھوں تے کیویں آیا جے اک زبان ہو کے بول کے چارہ دیا چارہ کہن لگیا نی آمنہ اسی جنت وچوں آیا وا نالے محمد دیا دائیاں بن کے آیا محمد دیاں دائیاں بن کے آئیاں وا تے آپ فرماندے نے اچانک میرے وچوں نور نکلیا اچانک میرے چوں نور نکلیا خارج منی نور لفظ کتاباں وچ موجود نے ایک نہیں 20-25 کتاباں وچ موجود نے میرے چوں نور نکلیا تے اس نور دا اتنا چانن پورا کائنات روشن ہو گئی ہے تے ساڈا قصور دا بابا محمد علی ظہوری قصوری تڑپیا جو بولو سبحان اللہ تا آپ رحمت اللہ نے فرماتے نے دوری دنیا تو ہنیرا ہو گیا پوری دنیا تو ہنیرا ہو گیا ہو گیا پوری دنیا سے ہنیرا ہو گیا جب تیرے میرے کریم آقا کی ولادت ہوئی ہے پہلے باپ نو چھٹے مارے جاندے سن اپنی ماں نال بچے نکاح کر لیندے سن اپنی دھیاں نو زندہ ہی دفن کر لیندے سن دنیا والے سونا آیا گئے باپ نو جنت دا بوا بنا چھڑے آئے تے ماں دے پیراں دے تھلے جنت رکھ دتی تے کملی والے نے فرمایا جڑیاں دو دھیاں دی پرورش کر کے انہاں دا چنگی تھارا شادی تے نکاح کرے قیامت دا دیہڑا آوے گا میں محمد عربی تے او بندہ جڑا دھیاں نال پیار کرے قیامت دے دیہڑے نال آگے دنیا والے فرمایا کیوں نہ آکھاں جتھے کفر دے ہنیرے سن جتھے کائنات دے اندر ہنیرے سن جتھے کسے دا ادب کوئی نہیں جاندا سی اوتھے سونے دا چانن پیا گئے پوری کائنات دے اندر روشنی ہو گئی ہے پھر میں کہاں آکھاں دور دنیا
تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا. ایک منٹ بھائی چپ کرو. ہاں جی پوچھو جی. جی جی بس میں آ رہا سر ممبر تے بیٹھ مینوں بلوائی جاندے نے بس. پھر بھی پونا کوئی گھنٹہ تقریر ہو گئی 50 منٹ ہو گئے نے تے میں کوشش کی تھی نہیں میں 1.5-2 گھنٹے بھی پڑھن والا بیلی ہاں لیکن اب مجبوری دے تحت بیلی ہو اگلیاں دا بھی آپا دل نہیں خراب کرنا. بس آخری شعر پڑھن میں ایک پڑھدا پیا دور دنیا یہ پورا کر کے جاواں گا یہ پورا کر کے جانا. دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا. توجہ کر حضور دے غلامہ جدو سونا آیا تے چانن ہی چانن ہویا. یہ پورا کرن لگیا جدو چانن ہویا نا تے چانگالا پیر بھی تڑپیا. اس چان چڑھن تو فرماندے نے چڑھ وچ نہ تے کر روشنائی. میں پورا کر چلیا بے سونیا اللہ سلامت رکھے. تے سخی سلطان باؤ فرماتے چڑھ وچ نہ ایک گل کوڑی دے نہیں نبی آئے نے تے چانن ہو گیا تے بابے نے ایویں شعر نہیں لکھیا ہر شعر بالکل فٹ لکھیا. تے سخی سلطان باؤ فرماتے چڑھ میں چنا تے کرے رشنائی او تیرا ذکر کرے دے چارے گلیاں دے او وچ پھرن نہیں مانے او جویں لالا دے ونجارے شالا مسافر کوئی نہ تھی وے او یارا کھکھ جنات پھارے میں قربان ناچی باہو جنہاں نو ملیا نبی سہارا ہوں. میں قربان ہونا تے باہو جنہاں نو ملیا نبی سہارا ہوں. نبی پاک دے دادا جاننا اللہ دے گھر چ سن چھتی نال گھر آئے آپ آندے نے رستے چ آندا پیا تے وڈے وڈے پرندے ویکھے آمنا دے گھر دے اوتے آندے نے میں اکھاں ملیاں سچ ویندا پیا کہ سپنے چ. دادا آندے نے میں آیا آ کے دروازہ کھڑا اندروں فوراً آواز آئی آمنہ تھی دی جی ابا جی. آپ فرماتے ہیں دروازہ کھلے سامنے میری بیٹی آمنہ تے اندر تے کوئی کمزوری نہیں کوئی نکاحت نہیں کوئی بیبیاں والی گل نہیں. تے میں پوچھا تے یہ خیر ہے کہنے لگی بابا جی محمد آ گئے نے. تے دادے دا دل کرتا پوتا ویکھاں پوترا ویکھاں تے کہن لگے تے یہ منو نہیں وکھانی ہے. کہن لگی بابا جی آ ویکھو پنگوڑے چ لیٹ رہے نے تے شیر دی طرح نکے نکے خراٹے پہ لیندے نے. دادا عبد المطلب آندا میں انج کر کے ویکھیا نا تے سونا محمد عربی اتے سبز رنگ دا کپڑا ہے تھلے سفید رنگ دا کپڑا ہے تے سونا شیر دی طرح سو رہے ہیں. آپ فرماندے نے میں کہ تے یہ منو بھی وکھا تے کہن لگے دل تے کردا نا جندا پوترا محمد عربی ورگا ہوے. ایتھے تے پنڈ دا بابا نہیں مان او تے بابا بھی نبی پاک دا دادا سی نا.
آپ فرمان لگے مینوں لے آ کے اس بی بی آمنہ نے دیتا کانند والے جو غلام فرمان دے جڑے بی بی آمنہ سیدہ طیبہ طاہرہ نے لے آ کے محمد نو میری گودی وچ دتا تے آپ فرمان لگے میرا دل کیتا میں پورے مکے وچ رولا پا دیواں میں اپنا پوترا پورے مکے نو وکھاواں تے سارے مکے دی گلیاں چ اعلان کراں دنیا والے آؤ دیکھو میرے پوترے ورگا کسے دا پوترا ہی کوئی نہیں پورے جگ وچ رولے پے جاون جلے آن سے جگ نور نور ہو گیا آگے فرماد نے میرا دل کیتا میرے خون نے کھانا مارے میں اپنا بچہ لے جا کے پورے مکے دے اندر چودھریاں نو وکھاواں دنیا والے کسے دا پتر ایڈا سونا ہے تے وکھاو آپ کہنے لگے جڑے میں ایک قدم ہی چکے آئے کہ اچانک کسی نے میرا بازو پکڑے آؤ میری آواز بند ہو گئی آپ فرماندے جڑے ویلے میری آواز بند ہوئی ہے حضور دے غلام غیب چو آواز آئی عبد المطلب جی ہجے نو دنیا نہیں ویکھنا ہجے رب دے نوری ویکھن گے رب دا جگ ویکھے اجے انو دنیا دا نہیں ویکھنا مکے والے نے نہیں ویکھنا اجے پورے رب دی کائنات ویکھے گی آپ فرماتے نے میرا اوتھے آواز بند ہو گیا میں کتاب وکھانا میرا کام ہے بیلیو اے میرے نبی پاک دا میلاد جے جڑا میں مختصر جہا پڑھیا تسی سبحان اللہ بولو ایک شعر میں پڑھ دینا بس اجازت مینوں بڑا ٹائم چڑھ گیا سوئی تو سوئی اچھی سبحان اللہ پڑھتا ہوں تہاڈے پاروں میں آگاں گل سنائی نہیں تے گل اوتھوں تک ہی سنانی سی اگلی بھی سنا تھی اچھی سبحان اللہ نہیں پتر نہیں بولنا ہن تو نہ بولے نا شوشا نہ مدے سبحان اللہ حضور جانے عالم دے غلام میاں صاحب کہندے نے کہ یاری سونے نال لا مینوں اے میلاد ایتھے ہی بڑا سارا آندا سی لیکن وقت دی خاطر تسی بھی تھوڑا جہا تعاون کرو تے پھر رانجا میں راضی چنگی طرح کراں گا راشد نا یار نا ہن کچھ نہ آکھی ہن کچھ نہ آکھی اگوں مینوں گالاں پے جانیاں نہیں نا اچھی سبحان اللہ بچی والا واقعہ یار ادھار کر لو اوتھے آ جاؤ کمنٹ سنا دینا تانوں سرنگی والا نہیں بچی والا ہی ہوندا یار پھر اچھا آپ کہندے نے دروازہ کھولیا تے اگوں چھوٹی جی بچی کھڑی ہے تے بچی کہنے لگی بابا بچی کہنے لگی جی تسی کون ہو تے میرے منہ چ نکلا میں تے گھر دا مالک ہاں تے بچی نے بس میری لتاں نوں جفا ہی ماریا تے بچی رون لگ پئی کہنے لگی بابا کتھے ٹر گیا سی کملی والے نے گل کی بچی نے میری لتاں نوں جفا ماریا تے بچی رو گرد کر دی وے بابا کتھے ٹر گیا سے وے بابا میں تے تیری راوی ویکھدی رہی وے بابا میں تے بوئے چ کھلو کے باجا مار دی رہی وے بابا کتھے ٹر گیا سے وے بابا میں تے تیرے راوی تک دی رہی کملی والے میں بچی نوں دھکا ماریا تے اندر
اندر چلیاں نہیں تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے دھیاں نہیں پردیس میں بابل حضور بڑی محبت ہوگی آپ دی میں قربان آپ تو جاڑے واسطے شعر پڑھن لگا ہوں حالانکہ نہیں آ رہے سن لو ویڈیو اسی دیکھ کے چلن والے نہیں اسی پیار کو دیکھ کے چلن والے ہاں ان کا ٹائم پورا ہو گیا نا میں اس بھائی کی محبت کے اوپر شعر پڑھن لگا اونچی سبحان اللہ بولو تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے دھیاں نہیں پردیس میں بابل کہ گزرا نہیں جا چپ رہنا گزرنا میں اپنے وعدہ میں وفا کیتا تقریباً 1 گھنٹہ تقریر ہو گئی ہے پھر بھی جاندیا میں پھر ایک بار ملک برادران دا